لیکن پیٹھ نہیں پھیرنی۔ اللہ پاک دے قرآن نے اصول بیان فرمایا وے، یا ایھا الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوہم الادبار۔ اور اللہ دے قرآن کو رسول بیان فرمایا وے، توجہ فرما دے جانا۔ آئیے رب دا قرآن سنیے، اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ۔ اللہ دا قرآن اعلان کر رہا وے، میدان دے اندر جہاد دے درمیان اللہ دے رسول دی اطاعت کرنی ہے، اللہ دے رسول دی اطاعت کرنی ہے۔ آپس دے اندر لڑائی نہیں کرنی، آپس دے اندر جھگڑا نہیں کرنا۔ جی آپس دے اندر لڑو گے تسی کمزور ہو جاؤ گے، جڑی تاڑی قوت جڑی تاڑی ہوا وے اے ختم ہو جائے گی۔ دشمن دے دل دے اندر جڑا تاڑا دب دباوے ختم ہو جائے گا، دشمن تے جڑا تاڑا روبے اے ختم ہو جائے گا۔ اور جیڑیاں قوم آپس اندر لڑ دیاں نے اور کسے قوم دے غالب نہیں جے آ سکدیاں، جڑا گھراں دے اندر آپس اندر لڑائی ہوندی ہے او گھر ترقی نہیں جے کردے، اور جنہ خانداناں دے اندر آپس اندر لڑائی ہوندی ہے او ترقی نہیں جے کردے۔ اور جس ملک دے اندر آپس دے اندر لڑائیاں جھگڑے ہون اور ملک بھی ترقی نہیں جے کردا۔ اللہ دا قرآن اعلان کر رہا وے، آپس دے اندر لڑنا نہیں جھگڑنا نہیں، اس طرح تسی کمزور ہو جاؤ گے۔ پہلی بات جنگ دے درمیان اللہ تے او دے رسول دی اطاعت کرنی ہے۔ غزوہ احد، میدان احد، نبی پاک علیہ السلام نے ایک سودا دستہ صحابہ نو کھڑیاں کر دیتا وے ایک درے تے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، جب تک میں نہ گواں، جب تک میں نہ گواں تُس یہ درہ چھڑنا نہیں۔ جنگ ہوئی تے صحابہ نے سمجھیا کہ اسی اللہ پاک نے سانو فتح عطا کر دیتی ہے، اے سودا دستہ درے تے کھڑا وے۔ اے کچھ کہندے نے مال غنیمت کٹھا کر لئیے، کچھ کہندے نے نبی پاک علیہ السلام نے سانو منع فرمایا وے، کچھ کہندے نے ساسی مال غنیمت اکٹھا کریے۔ آیا مسلمانوں ذرا توجہ فرمائیو جے، کچھ کہندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا سی جب تک میں نہ فرماواں اونی دیر تک تسی یہ درہ نہیں چھڑنا۔ اللہ پاک نے مسلماناں نو فتح عطا فرما دیتی ہے، اے نام درہ چھڑ جاوے تے جڑی فتح وے اللہ پاک شکست دے اندر تبدیل کر دیندے نے۔ اللہ فرماندے نے تسی میرے محبوب دی حکم دی نافرمانی کیتی ہے، میں فتح نو شکست دے اندر تبدیل کر دیتا وے۔ آئیے مسلمانوں دس میں اے رہاں کہ جنگ دے درمیان جنگ دے دوران پتہ کی کرنا میں اللہ تے او دے رسول دی اطاعت کرنی ہے، اللہ تے او دے رسول دی اطاعت کرنی ہے۔ اے اللہ پاک نے اصول بیان فرمائے نے، جنگ دے اصول بیان فرمائے نے، جو میں دسنا چاہنا سا۔ نبی پاک علیہ السلام مدینہ منورہ دے اندر آ گئے نے، مکے والیاں نے آقا علیہ السلام نو بڑا تنگ کیتا وے، بڑا ستایا وے، بڑا پریشان کیتا وے۔ آقا علیہ السلام اللہ دے حکم دے نال مکہ چھڑ کے مدینہ منورہ دے اندر آ جاندے نے۔ 2 سال گزر دے نے تے اے جڑے مکے والے نے آقا علیہ السلام نو مدینے دے اندر بھی پریشان کر
کرن تو بعد نہیں آ رہا ہے، تنگ کرن تو بعد نہیں آ رہا ہے۔ کسی نے دسیا اللہ دے رسول جی اے جڑے مکے دے مشرک نے مدینہ منورہ تے حملہ کرن واسطے تیاریاں کردے پے نے، مدینہ منورہ تے حملہ کرن واسطے آ رہے نے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا اے مدینہ منورہ دے اندر اپنے یاراں بٹھایا وے۔ آقا فرماندے نے تانوں پتہ وے مکے والے مدینہ منورہ تے حملہ کرن واسطے آ رہے نے، مکے دے مشرک حملہ کرن واسطے آ رہے نے۔ کون ہے جڑا اللہ دے رستے دے اندر جہاد کرے گا؟ کون ہے جڑا اللہ دے رستے دے اندر قتال کرے گا؟ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے، کہندے نے اللہ دے رسول جی میں جہاد کراں گا۔ آقا فرماندے نے اور کون ہے؟ حضرت عمر کھڑے ہو جاندے نے، پھر حضرت عثمان کھڑے ہو جاندے نے، حضرت علی المرتضی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بھی کھڑے ہو جاندے نے۔ آقا فرماندے نے انصاریاں دے اندروں کون ہے جڑا جہاد کرے گا اور جڑا قتال کرے گا؟ حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے، حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے نے، تے حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا جتے تاڈا پسینہ گرے گا اسی اوتے اپنے خون دیاں ندیاں بہا دواں گے۔ اللہ جڑے انصار نے جس طرح مہاجر جنگ کرن واسطے تیار نے، اسی طرح انصار بھی تاڈا ساتھ دین واسطے تیار نے۔ میں صدقے تے قربان جاواں اپنے نبی دے یاراں تو، نبی پاک علیہ السلام دے یاراں نے بھی محبت دی انتہا کر دیتی ہے، وفاداریاں دی انتہا کر دیتی ہے، پیار دی انتہا کر دیتی ہے۔ حضرت خبیب صحیح البخاری شریف دے اندر موجود ہے، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مکے والیاں نے قید کر لیا وے، قید کر لیا وے، کمرے دے اندر بند کر دیندے نے، تے آپس دے اندر میٹنگ کر دینے اس دا کی علاج ہونا چاہیے وے۔ گل بات طے ہو جاندی ہے، فلانے چوک دے اندر خبیب نو سولی تے لٹکا دیتا جائے گا۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ سولی تے لٹکا دیتا جائے گا۔ حضرت خبیب نو سولی تے لٹکایا وے، تختائے دار تے لٹایا کھڑیاں کر دیتا وے۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دے گلے دے اندر پھندا وے، تے ایک کہن والا کہندا وے خبیب حالے بھی اے بات کہہ دے تے اسی تینوں چھڈ دواں گے، تو اینا کہہ دے میری جگہ تے میرا محبوب ہوندا، اینی گل تو کہہ دے اسی تینوں چھڈ دواں گے۔ حضرت خبیب دی محبت دے پیار دے کیا کہنے، وفاداریاں دے کیا کہنے، اور جس طرح میرے نبی دے صحابہ نے وفاداریاں کر کے دکھائیاں نے، کائنات دے اندر اونا جیسی مثال نظر نہیں آندی۔ حضرت خبیب کہندے نے اور سن لو میری تے ایک جان ہزاراں جانا بھی ہون، میں نبی دے قدمہ تو نشاور کر دیواں۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے نہیں ہو سکتا، تے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دیتا وے، تے کسے شاعر نے اس طرح بولیا وے، اے سبا جا ونج مدینے تے جا کے دمی سنیہا میرا، مکے والیاں سولی دیتا یار خبیب جو تیرا، اور اس جرم تھی پائے لاون
سنگ لائیاں تے کیوں میں ایک رب پوجیندہ تے اے قصور خطائیاں حضرت خبیب کہندے محبوب پریشان ہون دی ضرورت نہیں غمگین ہون دی ضرورت